گولا کمال ملکیات ملک ریاض احمد خان نگریال رئیس صاحب شرف ضلع ویاری جناب اس کلب کا مایا ناز گولا کمال بھائی ایک چالی مارو نا یعنی کمال بہت اچھی جائے پلٹ کر گیا کیا بات ہے احمد خان نگریال رئیس صاحب شرف ضلع ویاری جناب رئیس صاحب چک سرگانا جنرل سیکٹری چودھری سناولا تارا صاحب چیئرمین کلب عمر حیات خان لاٹھی ضلع سرگودا انٹرنیشنل شہر تاڑیاں گوڑے دی آمد تے تاڑیاں ویکھو نا گوڑے لوندیاں ہاں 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 ہاں